نوجوانوں بادشاہ نے سارے علماء نو تحفے دے دے کے بھیجے آؤ نالے اعلان کر دیتا جاؤ سارے بغداد دی دعوت کرو اج زردے پلا پکا کے سارے بغدادی مسلمانہ دی دعوت کر دی گئی اج شاہی مہمان بنا کے حضرت امام ابو یوسف نو بادشاہ محل چلے گیا اپنے تخت اپنے نال بٹھایا ایک شربت پیش کیتا گیا جڑے ویلے امام ابو یوسف نے پہلا گھٹ لیا آپ نو اینا مزہ آیا فرمایا بادشاہ شربت کیڑا ہے کہن لگا پستے دا ملک شیک ہے کہ بادشاہانوں میں کدے کدے نصیب ہوندے امام ابو یوسف دیاں کا جتھرویا آگئے فرمایا واہ امام ابو حنیفہ جڑا باقیہ 10 سال بعد ہونا سی تیری علم دی نگاہ نے پہلے ہی بیخ لیا پڑھئے قرآن بھائی سم بکمن ہو کے نہ بیٹھو بھائی میں بڑا سفر دا تھکے آیا 2 دن دے بعد اور طبیعت پنجابی کہاں تھے سچی گالے اتنی آواز آ رہی کہ بس دل نہیں کر رہا کہ ہون میں پروگرام تقریر کرا اج میں ایک اور جا کے ویسے کرنی ہے صبح جمعہ بھی پڑھانا ہے جمعہ پڑھا کے پھر میں قصور بھی جانا ہے حالانکہ میرا قصور بالکل کوئی نہیں تو دن رات میرے سفر چ گزر رہے ہیں تو تھکاوٹ انتہائی ہے نیند بھی نہیں پوری کر پا رہا تو بس حافظ جی دی محبت انہاں دی والدی گرامی دی محبت سی میں حاضر ہو گیا ہوں تسی سبحان اللہ فرماؤ میری تھوڑی جی تھکاوٹ اتارو میں تو انہوں کو 2-4 گلہ سنا دے ہوں اے 2-4 بندے بولے نے باقی ماشاءاللہ جڑے لنگر کھان آئے نے وہ بھی بولو جڑے تقریر سنن آئے نے وہ بھی تے جنہاں نو امی نے 10 کے بھیجا تسی پلے ہی مصطفیٰ دے لنگر تے وہ بھی بولو سبحان اللہ زور نہیں تو لگا زور لگا کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اے میرج حالے اتھی یقیناً شادیاں ہوں دیاں نے براتاں ہوں دیاں نے تو جدو بھی کوئی برات اج تو بعد آوے نا تو انہوں نے پتہ لکھے تھے نبی پاک دا میلاد بھی ہوں دا تھوڑی سبحان اللہ کہہ کے جان دینے میں دعا کرنا علماء آمین فرمان دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحج کر کے آوے ہون جڑے سٹیج والے میں جڑا اس تو اچھا بولے اج رات و سویں تے خواب کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل جو سونے دا دیدار کرا دے یا اللہ جڑا اس تو اچھا بولے ادھیاں نسلہ وچ حافظ قرآن پیدا فرما ماشاءاللہ سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله فادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين پروردگار نے فرمایا میری یار پر کا بننے والے فرمایا میرا یار اشارہ کر کے چاندے 2 ٹکڑے کر دیں دائے فرمایا میرا رسول تے میرا ماہی تو ڈبے سورج نو موڑ لیندہ پتھرہ تو کلمے پڑھا لیندہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثلہ اللہ نے فرمایا میں نہیں کہتا کہ تسی بھی یار ورگے چن توڑ کے بکھاؤ اے نہیں کہتا سورج موڑ کے بکھاؤ پتھرہ تو کلمہ پڑھا کے بکھاؤ کسے درخت نو ٹور کے بکھاؤ اللہ نے فرمایا میرا یار بول دے قرآن دیاں آیتہ بن دیاں نے میرا یار بول دے قرآن دیاں صورتہ بن دیاں نے فرمایا جے میرے یار ورگیو کوئی محمد ورگا بول کے بکھاؤ اللہ نے فرمایا جاؤ سارے اپنے سارے مددگار لائے آؤ اللہ نے فرمایا ان کنتم صادقین فرمایا جے تسی سچے ہو سارے مددگار بھی لائے آؤ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فاتو بسورت من مثل دی تفسیر کر دیا فرما دینے اللہ نے فرمایا قرآن دی صورت دی گل نہیں اللہ نے محمد دی صورت دی گل کی دی ہے اللہ فرماتا کوئی جدی صورت لگے ہو جڑی بولے تے قرآن دی صورت بن جاؤ صورت لے آؤ جڑی بولے تے صورت بنے
او ایک کی صورت ہے جڑی بول دی ہے تو صورت بن جاتی ہے، قرآن دی صورت بن جاتی۔ اللہ فرمایا کہ میرے یار گا برگا بول کے تے وکھاؤ، مسرور والے ہو، قرب و جوار تو آمن والے ہو، پتہ لگ گیا اے قرآن میرے نبی دی بولی دا نا ہے، قرآن میرے نبی دی بولی دا نا ہے۔ آسان کر کے عرض کراں، اے تسی بازار جو توتا خرید کے لے آؤ نا، وہ جنہوں پنجابی کہندے نے کہہ صاحب راہ توتا، حاجی صاحب وہ گلاں کردہ انسان ورگیاں، کئی لوگوں دے گھر رات ہوتا ہوں ہے، رات ہوتا انہوں پنجابی چاک دے انہوں بسم اللہ شریف سکھا دیو تو توتا بسم اللہ پڑھ دے، انہوں اللہ ہو سکھا دیو تو اللہ ہو پڑھ دے، السلام علیکم سکھا دیو السلام علیکم کہہ دے، پنجابی سکھا دیو پنجابی چگلہ کر دے، حالاں ہے جانور مگر جدو انسان ورگا بول دے نا تے سونا لگ دے، لوگوں نے دور دراز تو وکھنا دینے اس ساڑھے ورگیاں گلہ کر دے، پتہ لگ گیا جانور ساڑھے ورگیاں گلہ کرے سانو سونا لگ دے، جڑا قرآن پڑھ دے نا رب کہندے محمد ورگا بول دے منو بڑا ہی سونا لگ دے، اے میرے یار دی بولی بول دے بڑا ہی سونا لگ دے، بڑا ہی سونا لگ دے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ترجمہ مٹھا جا فرمایا، لے چلا میاں صاحب دے دربار تھے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، میں 10 بیٹھا میں تھکے آیا تے بیلی سمجھتے نے خورے تھکی تقریر ہونی ہے، میں تھکی تقریر زندگی کدے کیتی نہیں الحمدللہ، نہ میں کدے گزارے کیتے نے، میں الحمدللہ ڈیوٹی پوری کر کے جانا، تسی اچھا سبحان اللہ فرما متانو مدینے چھاڑا وہاں، یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ میں مسکت گیا تے حاجی صاحب نے اتھے بیکھیا انجی بلکہ ادھن اللہ بہت بڑا میرے حال سی، انہا بیکھیا کہ ماشاءاللہ پاکستانیاں نے فل کر دیتا اتھے، اور ایسا اور روڈ بلاک جام ہوگی ماشاءاللہ اتھے ٹریفک جام ہوگی، اتنی عوام اتنی سبحان اللہ، انہا واپس مسکت جانا ہے تو انہا جا کے دسنا ہے کہ مسکت آکے آسی صاحب اینی سبحان اللہ کرواگے سن تے پاکستانی انہا کلو بول دے کوئی نہیں، اے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ، بھائی نصیبہ تے بختہ والا بندہ بولے سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا زیران زبران زیران زبران تے شدان مدان سب شان تیری بچ آیا امالوں کا خبر نہ کائی اے خاصا رمضان پایا امالوں کا خبر نہ کائی اے خاصا رمضان پایا۔ اللہ نے قرآن جو فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أكبر إلا في كتاب مبين كل صغير وكبير مستتر ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن جنائے ہوئے فرمایا وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا کو چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن جنائے ہوئے اللہ نے فرمایا کل صغیر و کبیر مستتر اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز نہ ستروں دے اندر اللہ نے مقدموں کا دی تھی فرمایا کلن فی کتاب مبین فرمایا سارا کچھ قرآن میں چھے نوجوانوں پسرور دے رہنا وال اللہ فرمایا کلن فی کتاب مبین فرمایا سارا کچھ قرآن میں چھے کئی سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے سارا کچھ قرآن چھے
سارا کچھ قرآن چے تے قرآن مصطفیٰ دے سینے ویچے میں سچی دسو اج جڑے قرآن پڑھن او شیخ القرآن تے عالم دین بن جان او ممبر رسول تے بہ کے علم نبوت دے وارث بن گئے او جڑے قرآن پڑھن او شیخ القرآن تے عالم دین بن جان تے جس محمد دے سینے تے رب نے قرآن نازل کیتا ہوگا او کیڑا علم ہے جڑا رب نے پھر مصطفیٰ نو نہیں دیتا ہوگا میری ملت دے نوجوانوں قرآن دے وچ سارا کچھ تے قرآن محمد دے سینے وچ مولا علی المرتضی شیر خدا فرماتے ہیں جو کچھ قرآن چے سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ دے اندر رکھ دیتا فرماتے ہیں جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا فرماتے ہیں جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی جڑی با ہے نا اس با دے وچ رکھ دیتا فرماتے ہیں جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی با دے نیچے جڑا نقطہ ہے نا اس نقطے چ رکھ دیتا تے مولا علی فرماتے ہیں انن نقطہ تحت البا فرماتے ہیں جڑا بسم اللہ دی بید تھلے نقطہ ہے نا اس نقطے دا نا علی ہے اس نقطے دا نا علی ہے تے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے تے جیڑا دروازہ ہے او کہہ رہے ہیں کہ میں بسم اللہ دے بید تھلے جڑا نقطہ ہے اس نقطے دا نا علی ہے تے جنہ محمد تو پڑھیا ہے انہاں دے علم دا آ حال ہے تے جڑے محمد نے رب کو لو پڑھیا اس نبی دے علم دا کی عالم ہوئے گا علم خدا نے انہاں دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے انہی دیتی جڑی علماں وچ نہ آوے ایک دن نا مولا علی کو لے کے بندہ آکے کہنے لگا میں توڑے کو مشکل سوال 10 کرنے نے فرما پوچھو کہنے لگا علی ہے تو نبی دے علم دا دروازے پر تیرے کو سوالوں دے جواب نہیں دیتے جانے بڑے مشکل نے مولا علی نے فرمایا بڑے مشکل سوال نے کہنے لگا جی بڑے مشکل نے امام حسن دا بچپن سی تے آپ ویڑج پہ کھیل دے سن مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ نا امام حسن آ کے مولا علی دی گودی چ بیٹھے تے مولا علی فرما دے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لائے وہ بندہ کہنے لگا علی جواب تینوں نہیں آنے تے بچہ ہے فرمایا بچہ پر علی دا بچہ ہے تو جڑے سوال مشکل نے میرے حسن کو لو پوچھے انہیں امام حسن دا قد مبارک ویکھیا عمر دیکھی انہیں آکھیا سوال تے بڑے مشکل نے تے بچہ کی میں جواب دے گا امام حسن پکار کے فرمان لگے تو پوچھ میں علی کو لو پڑھے ہاں علی محمد تو پڑھے نے تے محمد نے رب تو پڑھے آئے تو میرے کو لو پوچھ انہیں آکھیا 10 بیٹا اے حسن دا دسے آجے کہ اللہ نے کائنات سارے تو طاقتور تے سخت چیز کی بنائی امام حسن فرمان لگے پتھر کہنے لگا پتھر نہ لو سخت کیے فرمایا لوہا جڑا پتھر نو بھی توڑ دیں دے کہنے لگا لوہے نہ لو طاقتور کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دیں دیئے کہنے لگا آگ نہ لو طاقتور کی فرما پانی آگ نو بجھا دے دے کہنے لگا پانی نہ لو طاقتور تے سخت کیے فرمایا بادل جڑے پانی نو اٹھا کے پھر دے رہن دینے کہنے لگا بدلہ نہ لو سخت طاقتور کی فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے کہنے لگا ہوا نہ لو زیادہ طاقتور کی فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندہ تے ہوا چل دیئے کہنے لگا ہوا دے فرشتے نہ لو طاقتور کی فرمایا اسرائیل تے ملک الموت جنہیں اس فرشتے دی بھی روح قبض کر لینی کہنے لگا اسرائیل نہ طاقتور کیے آپ نے فرمایا موت جنہیں اسرائیل نو بھی مار دینا ہے تے کہنے لگا موت نہ طاقتور کیے فرمایا میرے رب دا حکم وہ بندہ کہنے لگا سوال تے 10 پورے ہو گئے اٹھ کے ٹریا تے جاندہ جاندہ مڑ کے کہندہ انہاں دیتے بچیاں دا اے حال ہے وہ جڑے علی تو پڑے انہاں دا آ حال ہے ابن عباس رضی اللہ تعالی عنہما نو حبر الامہ کیا جاندہ ہے اس امت دا سب تو بڑا عالم نبی کریم علیہ السلام نے ایک دن کھجور دی گٹک کھا کے نا کھجور کھا کے گٹک سٹی نا تے حضرت ابن عباس بچپن سی جا کے وہ گٹک پکڑی تے منہ چ ڈالی تے چوس رہے نبی پاک نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فقہ دین دی سمجھ دین دا فہم عطا فرما حضرت ابن عباس وڈے آؤں کہ قرآن مجید دے پہلے مفسر بنے آپ نو ترجمان القرآن کیا جاندہ ہے مولا علی فرما دینے جدو قرآن دی تفسیر کر دے
تے انج لگدا جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے یار حافظ نعیم آسی صاحب دی آمین تے آن والے ہو مینوں سچی دسو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے خدا دے علم دا وارث بن جائے او تے نبی دے دین دا عالم بن جائے تے نبی دے دین دا سب تو بڑا عالم بن جائے تے جڑا گٹک چوسے او دے علم دا آ حال ہے تے جڑی محمد دی زبان چوس دے رہنے انہاں دا کی حال ہوے گا او جنہ چوسیے محمد دیاں زباناں ہوگا اج ہر ایک دا دل کردا میرا پتر انجینئر بن جائے میرا پتر وڈا ہو کے تے ایم این اے ایم پی اے بن جائے وزیر بن جائے میرا پتر ڈاکٹر بن جائے میرا پتر جج بن جائے بیوروکریٹ بن جائے پر میں تنوں دساں تیرا پتر کسے بھی عظمت تے پہنچ جاوے وہ جدو بھی گھروں نکلے گا نا تے یا تے گڈی تے بیٹھے گا یا کسی ایکس ایل آئی تے بیٹھے گا پراڈو تے بیٹھے گا لینڈ کروزر تے بیٹھ جائے گا پر میرے نبی نے فرمایا جدو حافظ قرآن گھروں نکل دے نا اس زمین تے قدم نہیں رکھدا فرشتے دے پیراں تھلے پر بچھا دے دے اتھے سبحان اللہ کہہ رہی سی حافظ قرآن جدو گھروں نکل دے تے او فرشتیاں دے پراں تے چل کے جاندے دنیا دا کوئی بھی افیسر ہوئے او دا پروٹوکول خود بنا دے حافظ قرآن تے عالم دین جدو مدرسے وال ٹوڑ دے تے او دا پروٹوکول فرشتے بنا دے نے فرشتے کہندے نے ہٹ جاؤ عالم دین آ رہا حافظ قرآن آ رہا میری ملت دے نوجوانوں اپنی اولاداں چو کم از کم بوتا نہیں تے ایک پتر نو عالم دین تے حافظ قرآن ضرور بناؤ ایک بابا حضرت امام احمد بن حنبل کو لایا تے کہنے لگا کہ میں جدو جوان سا تے بڑا امیر انسان سا اللہ نے میں نے بیٹی عطا کی تھی تو میں نے اپنی بیٹی نے اتنا پیار آیا کہ میں اللہ دی بارگاہ چے منت من لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی شادی کراں گا تے جہیز چ کائنات دی ہر چیز دیواں گا تے آپ نے فرمایا بابا ہن کی مسئلہ ہے کہنے لگا ہن میں وڈیرا ہو گیا ادو میرے ورگا امیر کوئی نہیں سی اج میرے جا غریب کوئی نہیں تے بیٹی دی شادی دا ویلا آ گئے تے منت پوری کرنی ہے تے بیٹی نو جہیز چ کی دیواں فرمایا جا بابا بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ہے داتا علی حجویری دے مزار تے جاؤ نا رات دے 2:30 بجے بھی تے اوتھے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن مجید ضرور پڑھدا ہوندا بابا فرید چلے جاؤ ہن تسی شام ویلے چلے جاؤ یا رات دے 3 بجے چلے جائے جا کے ویکھیا جو تے کوئی نہ کوئی قرآن ضرور پڑھدا ہوے گا چلے آ کہ قرآن ایڈا وفادار ہے جڑے دنیا تے قرآن پڑھ دے گئے انہوں نے قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاتا جائے تسی بھی اپنی قبراں تے قرآن پڑھن دا انتظام کر کے جایا جائے اپنی اولادہ جو کسی نو حافظ قرآن تے عالم دین بنا کے جائے تاکہ قبر تے کوئی قرآن پڑھنے والا موجود ہو اپنے گھراں چ قرآن دا نور پیدا کرو آج گلی چ گزر گیا نا تے لوگاں دے گھراں چ کیبل ٹیلی ویژن لوگاں دے گھراں وچ فلم دی آوازاں تے گانیاں دی آوازاں بازاراں چوندیاں نے اے جڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے انہاں نوں پوچھ لو اے جڑا انہاں دا دور سی نا اودوں گلی چ گزردے سن نا صبح صبح لوگ تے قرآن پڑھن دی آوازاں گلی چ اوندیاں سن مسلمان دے گھر چ جتھوں قرآن دی آواز ہونی چاہیے سی اج اوتھوں گانے تے میوزک دی آواز آندی ہے پھر کہندے نے کمائی چ برکت کوئی نہیں پھر کہندے نے گھر وچ سلوک کوئی نہیں اپنے گھرے چ قرآن پڑھن دا انتظام کیتا کیا کو برکت دا انتظام کیتا اگر نہیں کیتا تو ہن آج اس محفل چ وعدہ کر کے جاؤ اپنے رب نہ عہد کر کے جاؤ کہ میں صبح اٹھ کے زیادہ نہیں تے کم از کم 2-4 رکوع تے قرآن ضرور پڑھاں گا اپنے گھراں نو قبرستان نہ بناؤ عبادت گاہ بناؤ اپنے گھراں دے اندر قرآن مجید دی تلاوت دا نور پیدا کرو اپنی اولاداں نو حافظ قرآن تے عالم با عمل بنواؤ میری ملت دے نوجوانوں قرآن اتنا وفادار ہے انہاں نے آج اپنے پتر نو حافظ قرآن بنایا بچے دا شوق سی کہ میں بڑا ہو کے آسی صاحب بننا ہے اللہ تبارک و تعالیٰ انہوں عالم با عمل بھی بنائے میری ملت دے نوجوانوں جڑا قرآن نال پیار کرے نا قرآن ایڈا وفادار ہے قبر تے بھی قرآن پڑھیا جاندا ہے محشر والے دن تے قبر تے بھی قرآن اللہ نال بحث کرے گا آکھے گا یا اللہ اے منوں پڑھدا رہیا میں انہوں دوزخ چ نہیں جان دینا میں انہوں نال ہی لے کے جانا ہے اے میں انہوں نال رکھا دا سی میں انہوں نال لے کے جانا ہے قرآن انہی دیر تک ساتھ نہیں چھوڑے گا جب تک حافظ قرآن دے تلاوت کرنے والے نو جنت نویچ نہ پہنچا دے بے آئیے میں تو انہوں ایک فرید گل سنا ہوا بغداد دا شہر ایک بچہ یتیم ہو گیا تے بچہ اللہ نہ کری یتیم ہوئے نا تے ماں نو پہلا خیال ہے اے آؤندہ انہوں جلدی جلدی کو کم سکھا دے ماں تاکہ کمائی کرے
मां ने बच्चे ने उंगली ना लगाया तो एक धोबी की दुकान ते लै गई। धोबी नूं कहन लगी कि मेरे पुत्र नूं कपड़े सीने ते धोने सिखा। अगले दिन मां ने बच्चे नूं तैयार करके जदों भेजा ना मदरसे धोबी की दुकान वाल ते रस्ते च एक मदरसा सी। बच्चे ने अंदर देखा कोई बच्चा कुरान पे पढ़दा है, कोई नाजरा, कोई हिफज पे करदा है, कोई हदीस पाक पढ़ रहा है, कोई मंतिक पढ़ रहा है, कोई फिक पढ़ रहा है, कोई उन्हें देखा कि बच्चे तो कुरान पे पढ़ते हैं तो मैं काम ते जावां। वो सारा दिन सीढ़ियां ते बैठ के ना बच्चों नूं पढ़दा वेखदा रहा। अगले दिन मां ने भेजा तो बच्चा जाके ना ते क्लास च बैठ गया तो कुरान पढ़न लग पिया। तीसरे दिन फिर मदरसे धोबी ने मां नूं पैगाम भेजा कि तेरा बच्चा काम ते नहीं आ रहा। मां नूं ख्याल आया कि मेरा पुत्र आवारा हो गया है, मैं काम ते भेजनी है तो ये कित्थे जांदा है। मां बगदाद दी गलियां च ढूंढना शुरू हुई। रस्ते च मदरसा आया तो वेख्या बच्चा कुरान पे पढ़े। मां ने मुंह ते थप्पड़ मारिया ते थप्पड़ मार के कहने लगी मैं तेनों काम ते भेजदी रही हां, तू इत्थे कुरान पे पढ़ना है, उठ चल काम सिख, तू यतीम है। ये वेले लोगों का काम है कि कुरान पढ़न ते मदरसियां च पढ़न। तू को मौलवी बनना है, भुखा मरना है। मां ने पकड़िया ते धोबी की दुकान ते छोड़ आई। मां ने अगले दिन भेजा बच्चा फिर मदरसे। मां फिर ढूंढन निकली, फिर बच्चा मदरसे मिलिया। मां ने फिर थप्पड़ मारिया। मदरसा किधर? इमामुल अइम्मा, इमामा दा भी इमाम हजरत इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह आप दा मदरसा है ते लोग बच्चे कुरान हदीस पे पढ़ते हैं। मां जेड़े पहले पुत्र उंगली ना लगा के टुरी ते इमाम अबू हनीफा वे के फरमान लगे माई जी पुत्र ते भावें लै जाओ, पर एक गल याद रखियो, एक वक्त आवेगा तुहाडा पुत्र एडा वड्डा आलिम दीन बनेगा कि बादशाह दे तख्त ते बैठ के ना ते पिस्ते दा मिल्क शेक पिया करेगा। मां नूं ख्याल आया मेरा पुत्र गरीबी नहीं दा ते ए बादशाह दे तख्त ते किवें बैठेगा। बच्चे ने आख्या मां मैं नहीं कम सीखना, मैं कुरान पढ़ना है। मां ने धक्का मारे ते कहने लगी जा मर ते पढ़ कुरान ते बन आलिम ते बन मौलवी, आप ही भुखा मरेगा ते मैनू भी मारेगा। मां गुस्से नाल चली गई। बच्चे ने नाजरा कुरान पढ़िया, हिफज किया, आलिम दीन बनया, 8 साल का दरसे निजामी कोर्स किया। जिवें अज इन्हां दी दस्तारबंदी हुई ना, जदों उस दस्तारबंदी बच्चे दी हुई ना, जदों आलिम दीन बनया ते बच्चा कौन है? अपने वक्त दे इमामा दा भी इमाम इमाम अबू हनीफा दे 2 शागिर्द बड़े पाए दे थे, बड़े नाज वाले। एक इमाम मुहम्मद बिन हसन और एक इमाम अबू यूसुफ। एक बच्चा हजरत इमाम अबू यूसुफ सी। तुसी बोले ही नहीं सुभान अल्लाह, क्योंकि गल जो मौलवियां दी टुर पई है। ये तो हुण सारे तो नहीं कहना भाई, जेड़े मेरे पेटी पर आओ तुसी तो बोलो सुभान अल्लाह। अल्लाहु अकबर। इमाम अबू यूसुफ जदों दस्तारे फजीलत करा के घर आए ना, ते आप अपने घर आके ना ते अपनी अम्मी नूं कहन लगे अम्मी जी मैनूं भुख लगी, अज मैं आलिम दीन बन के आया ते भुख लगी, रोटी ते खिलाओ। मां ने कोई प्रोटोकॉल नहीं दिता, मां नाराज है। मां ने सुखी रोटी दे टुकर रखे थे, आखे अम्मी जी रोटी सुखी है तो जरा कोई ताज़ा रोटी बना दो। मां मेना मार के कह लगी उदू आख्या सी काम सीख ले, अज कमा के लिया मैं तेन जरदे पला पका के खिलांदी, ते मैं तो गरीब नहीं हाँ, मेरे को आई सुखी रोटी दे टुकर ने, जिस दिन कमा के लियावेंगा फिर तेन मैं जरदे पला खिलावांगी, हुण सुखी रोटी खा। आपने वही रोटी खाधी ते बाहर आए ना, ते वेख्या ते आप दी गली विच कोई यहूदी दा मकान है। वो यहूदी अपनी दीवार गली दे विच पिया बनावे, यानी दीवार गली च बना के ते गली छोटी कर रहा ते घर बड़ा कर रहा। आपने फरमाया तेन शर्म नहीं आती, गली च दीवार बना रहे, उठा अपनी दीवार। उन्हें आख्या जा जा तेरे गुजरन वास्ते बड़ी जगह है, ना गुजरिया गया ते मैं अपनी दीवार हटा लवांगा। उन्हें भी मेना मारिया। आप टूरे टूरे बगदाद की गलियां चाहे ते वेख्या ते बगदाद की गली च बंदा परिंदा ही कोई नहीं। एक पुलिस वाला मिलया तो उन्हें पूछा कि अज लोग कितने ने, कर्फ्यू क्यों लगे, क्यों चौक वीरान हो गए। उन्हें आख्या तेनों नहीं पता कि बादशाह हारून रशीद अपनी बेगम जुबैदा नूं तलाक दे बैठा है, ते सारा जमाना ते मुआशरा सारिया गलियां दे लोग बगदाद दे शाही महल दे अंदर गए ने, उलमा बैठे ने मसला हल करने वास्ते। इमाम अबू यूसुफ भी बादशाह दे महल गए, वो जिथे उलमा बैठे सन ना आप उत्थे जाके बैठ गए खड़े होके, ते आपने फरमाया मसला मैनू दसो मैं हल करांगा।
وہ جڑے سفید داڑیاں والے بزرگ علماء نہ فرمایا او منڈیا بہ جا، ایتھے بڑے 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 علماء تے بزرگ بیٹھے نے، مسئلہ حل نہیں ہو رہا، تو کل دا بچہ ہے تیرے کول مسئلہ کیویں حل ہوے گا؟ آپ نے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں، او نہ دے تے بڑی عمر والے تے چودھریاں نو نہ دے، او دے تے چھوٹی عمر والے کمیاں دے پتر نو عطا کر دے۔ علم کسے دے باپ دی میراث نہیں۔ فرمایا مسئلہ دسو میں حل کراں گا۔ بادشاہ نے سنیا تے بادشاہ کہنے لگا مسئلہ اے وے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں اپنی بیوی نو ناز نال آکھیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی ہے، تو بڑی خوش نصیب ہے۔ عورت پھر عورت ہوندی ہے۔ عورت کہنے لگی مینوں پتہ تو جڈا جنتی ہے۔ سبحان اللہ۔ یہ جڑے شادی شدہ نے وہ سمجھ گئے میری گل، کمارے نو اجے سمجھ نہیں آنے۔ کیوں ایسا بندہ ہواچ بھی اڑ کے وکھا دے نا، سارا زمانہ نعرے لگاوے، دو بندے دی عظمت نو نہیں مان دے، ایک بیوی تے ایک لنگوٹیا یار۔ بیوی تے یار پتہ کی کہندے نے سانوں پتہ تیرا ہے نا، او نہیں ویکھ دے میرا یار عالم دین بن گیا، میرا یار پیر بن گیا، میرا یار بزنس مین بن گیا، میرا یار بڑا امیر، نہ او اونجی ویکھ دے جویں بچپن دی نگاہ نال ویکھدا، کیونکہ یار تے بیوی انسان دیاں عظمتاں دے نال او دے عیب بھی جان دے نے، ہے نا۔ بیوی کہنے لگے مینوں پتہ تو جڈا جنتی ہے۔ بادشاہ نوں غصہ آیا، انہیں آکھیا میں تینوں طلاق دینا، جے میں دوزخیاں نا تے تو کسے جنتی نال شادی کر لے۔ جب غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے طلاق دے بیٹھا۔ علماء نو بلایا تے پوچھا کہ مسئلہ کی ہے؟ جے تے جنتیاں تے پھر طلاق نہیں ہوئی، جے دوزخیاں تے طلاق ہو گئی، کیونکہ بادشاہ نے آکھا تھی جے میں دوزخیاں تے تو جنتی نہ شادی کرتے نو طلاق ہے۔ انہوں ثابت کرنا ہے کہ بادشاہ دوزخی ہے کہ جنتی ہے۔ بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے۔ امام ابو یوسف اٹھ کے کھلو گئے تھے، آپ نے فرمایا مسئلہ میں حل کروں گا۔ فرمایا بادشاہ دس تیرے کو روز مقدمے پیش ہوندے نے تو فیصلے کرنا ہے، آکھیا کرنا۔ آپ نے فرمایا بادشاہ کدے تیرے کو مسئلہ آ گیا ہوئے، کو مقدمہ آ گیا ہوئے امیر تے غریب دا، تے تیرا دل کرے امیر دے حق جو فیصلہ کراں، سفارش امیران دی آوے، پر تو فیصلہ اللہ دے خوف دی وجہ تو اللہ کو ڈر کے تے غریب دے حق چکیتا ہوئے۔ بادشاہ کہنے لگا یہ تے بڑے موقع میری زندگی چ آئے، میں بڑی مرتبہ غریب دے حق وچ اللہ دے خوف دی وجہ تو میں فیصلے کر دیتے۔ آپ نے فرمایا بادشاہ پھر طلاق نہیں ہوئی، تو جنتی ہے۔ علماء بول کے کہنے لگے نا مسئلہ انج حل نہیں ہونا، مسئلہ قرآن جو حل کرنا ہے۔ آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی، میں بھی پڑھا جا کو سبحان اللہ، چلو پھر کدے پڑھ لوں مگر نہیں تواڈی مرضی تے۔ ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے جوندے جاگ دے نبی پاک، ہور اونچا بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ کہندا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ مقام ربه جنتان۔ اللہ نے فرمایا بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا، روزہ رکھ ایک جنت دیواں گا، زکات دے ایک جنت دیواں گا، حج کرے ایک جنت دیواں گا۔ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان۔ فرمایا میرے کولوں ڈر جا میں تو جنتاں دیواں گا۔ فرمایا بادشاہ تو اللہ کولوں ڈر گیا، اللہ تینوں دو جنتاں دیویں گا، بادشاہ تو جنتی ہے۔ نوجوانوں سے ویلے علماء من گئے، بادشاہ دی طلاق نہیں ہوئی، بادشاہ جنتی ہے۔ نوجوانوں بادشاہ نے سارے علماء نو تحفے طائف دے کے بھیجے آؤ، نالے اعلان کر دیتا جاؤ سارے بغداد دی دعوت کرو۔ آج زردے پلا پکا کے سارے بغدادی مسلمانہ دی دعوت کر دیتی گئی۔ آج شاہی مہمان بنا کے حضرت امام ابو یوسف نو بادشاہ محل چلے گیا، اپنے تخت اپنے نال بٹھایا، ایک شربت پیش کیتا گیا۔ جڑے ویلے امام ابو یوسف نے پہلا گھٹ لیا، آپ نو اینا مزہ آیا، فرمایا بادشاہ شربت کیڑا ہے؟ کہن لگا پستے دا ملک شیک ہے، کہ بادشاہاں بھی کدے کدے نصیب ہوندے۔ امام ابو یوسف دی آنکھاں چت رویا آ گئے۔ فرمایا واہ امام ابو حنیفہ جڑا واقعہ 10 سال بعد ہونا سی، تیری علم دی نگاہ نے پہلے ہی ویکھ لیا۔
سال بعد میں ملک شیک پینا تے سونے تو پہلے ہی ویکھ لیا اے بچے نو بٹھا دیو یار بٹھا دے کچھ آپ بھی ویکھ لیا کرو بیٹا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے قاری بنیامین صاحب حاجی اقبال صاحب جدو آپ ٹورن لگے نا تے بادشاہ نے پورا جلوس امام ابو یوسف دے نال بھیجیا زردے تے پلاؤ دیاں دیگا بھیجیاں تے نالے سونے تے چاندی دے اونٹ لد کے بھیجے امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چارے تے پورا جہان آپ دے پیچھے پیچھے نال آ رہا زردے پلاؤ دیاں دیگا آ رہیاں لوگ نعرے لگان دے آ رہے سونے چاندی دے اونٹ آ رہے آپ گلی چے پہنچے تے یہودی اجے دیوار پہ بناندہ سی او دی دیوار نو ٹھوکر مار کے فرماندے نے چک دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نے یہودی نے شرمندہ ہو کے اپنی دیوار اٹھا لی گھر آئے نا تے ماں نو کہنے لگے اماں تو چھاتے میں نو زردے پلا نہیں نہ کھلائے پر آؤ ویکھو میں زردے پلا بھی لے کے آیا تے کمرہ صاف کرو میں دولتہ بھی لے کے آیا نوجوان ماں نالے کمرہ صاف کر دی نالے سونا چاندی رکھ دی نالے رون دی تے رو کے کہنے لگی میں پترا کیڑا کاروبار کر کے آئے انی جلدی انی دولتہ کی تھوں لے کے آئے ماں دے قدم پھڑ کے کہنے لگے ماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے اجے تے ایک آیت پڑھی ہے رب اینا دیتا ہے تے جے میں پورا قرآن پڑھا تے رب کنا عطا کرے رب بڑا غیرت والا ہے جیڑا او دے دین تے او دے قرآن نال پیار کرے او دے مصطفیٰ نال پیار کرے رب نو بھکھا نہیں مرن دیندا رب دنیا قبر حشر چونا دیا موجاں لگا دیندا ہے جیڑے دے مصطفیٰ کریم نال وفادار ہو جان جیڑے قرآن نال وفادار ہو جان جیڑے دین دے نال وفادار ہو جان تو میں اپنی سارے ملت دے جتنے نوجوان تے بزرگ آئے جتنی ماما بہن بیٹیاں آئیں سارے نو اپنا ایک پیغام دے گا کہ اپنی اولاداں وچوں اج ایتھے عہد کر کے جاؤ میں ایک بچہ تے ضرور حافظ قرآن تے عالم دین بناواں گا اپنے گھراں چ قرآن دا نور تے چانن پیدا کرو شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات مبارک بات دینا میں طفیل صاحب نو حافظ نعیم آسی صاحب نو انہ دے اہل خانہ نو اللہ رب العزت انہ نو قرآن مجید دے عمل دے بھی توفیق عطا فرمائے پڑھن دی تے پڑھان دی توفیق عطا فرمائے اللہ عالم با عمل بھی بنا